مہربانی۔ زمانے توں نصیب اپنا سولا ویکھنا چاہناں۔ عبادت وچ رنگی جاوے مصلیٰ ویکھنا چاہناں۔ اور جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہوندا ہے۔ جیندا تکنا، جیندا چمنا عبادت وچ شمار ہوندا ہے۔ خدا دے یار دا سوہنا محلہ ویکھنا، خدا دے یار دا سوہنا محلہ ویکھنا چاہناں۔ اور او ہووے تے میں ہوواں جی دل مومن دے حجرے وچ۔ ہک او ہووے تے میں ہوواں دل مومن دے حجرے وچ، دوئی کائی ذات نہ ہووے، حق اللہ ویکھنا۔ اور توجہ کرنی میرے شعر نال کہ مانستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ مانستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے۔ مانستر توں ودھ جیہڑا محبت دا ونڈارا ہے، کرم لطف حقیقت دی تسلی ویکھنا چاہناں۔ اور توجہ کرنی ہے، مقطع عرض کردا پیاں کہ شہ رگ توں جو نیڑے ہے ندیم او کیوں دسیندا نہیں۔ شہ رگ توں جو نیڑے ہے ندیم او کیوں دسیندا نہیں۔ دسی جاوے، منی جاوے، میں اللہ ویکھنا۔ دسی جاوے، منی جاوے، اللہ ویکھنا چاہناں۔ سدھراں دی ترٹی ہوئی پیگھ دیاں لاہیں ملن دے پوہ بن ونجنے۔ سدھراں دی ترٹی ہوئی پیگھ دیاں لاہیں ملن دے پوہ بن ونجنے۔ گل ملسن سکدیاں گل دے وچ باہیں ملن دے پوہ بن ونجنے۔ اور اللہ پاک دے امر تے کھٹ گئیاں جاہیں ملن دے پوہ بن ونجنے۔ ساہ مکن تاں عید ندیم ہوسی، سائیں ملن دے پوہ بن ونجنے۔ ساہ مکن تاں عید ندیم ہوسی، سائیں ملن دے پوہ۔ کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ سلام ہے۔ میں تاں کیویں ڈھیر اگاں نکل کے پڑھیا، لیکن میرے نال تسی دانشور ہو کے۔ سدھراں دی ترٹی ہوئی پیگھ دیاں لاہیں ملن دے پوہ بن ونجنے۔ گل ملسن سکدیاں گل دے وچ باہیں ملن دے پوہ بن ونجنے۔ اور اللہ پاک دے امر تے پھٹ گئیاں، اللہ پاک دے امر تے پھٹ گئیاں جاہیں ملن دے پوہ بن ونجنے۔ ساہ مکن ندیم تاں عید ہوسی، سائیں ملن دے پوہ بن ونجنے۔ اور جیندے قدمیں عید دا چن آئی چڑھدا، جیندی سک اسمان ہو گئی اے۔ جیندے قدمیں عید دا چن آئی چڑھدا، جیندی سک اسمان ہو گئی اے۔ جیندے ہجر دے درد مکا چھڈیا اے، جیندی شاہی ویران ہو گئی اے۔ اور اوہدے مگر ندیم تے عیداں دی ہر رت بے ایمان ہو گئی اے، جیہڑا فجری چم کے منہ آہدا ای، اٹھی جاگ اذان۔ شعر استاد جی بہت پڑھیا۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان، لٹی ونجنا اے۔ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس مکران لٹی ونجنا اے۔ تے ارمان ندیم عمران دا نہیں، وڈا ہے ارمان لٹی ونجنا اے۔ ہتھیں چڑھیا اے مڑ غداراں دے، ساڈے پاکستان لٹی ونجنا اے۔ میرا خیال خان چھٹی کریے، بڑا عرصہ ہو گیا، مڑ ملاقاتاں۔ تہاڈا شعر اک کہ جیویں عامل کامل لکھدیاں باقی سمجھیندن بھرم تویت اچ۔ انجے ہوندا اے مسئلہ زندگی دا، گھتے نہ پیا فرق پریت اچ۔ جو سچے مذہب دے سچیاں فرضاں دی ہوندی ونڈ نہیں نمک پلیت اچ۔ غیور نمازی مر ویندن، کتا ویکھن جدن مسیت اچ۔ اور جداں ہوندا اے بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے۔ جداں ہوندا اے بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے۔ اُداں گݨیاں ای گیݨ اچ نہیں امدے درباری منگتے۔ در دے تے ویݨ کیتیاں دیس تے ہو ویندن۔ وجکارے خوف تے ڈر دے ہرے سیت ندیم تاں وڈھ لیندن، کتے رکھے ہوئے اپݨے گھر دے۔ جینوں ڈے کے پر پیا اڈݨ سکھایا ہے، پرواز ڈسیندن سانوں۔ ساڈے دتے ہوئے تخت دی آفر تے کسا اج سمجھیندن سانوں۔ تے دتے کیوں پئے ہتھ کم ظرفاں تے، ارمان مریندن سانوں۔ جو کتے پلے ہوئے ساڈیاں ٹکراں تے، افسوس وڈھیندن۔